أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنه لقرآن كريم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ایک بک انگریز بنائیے تے ایک بک دا نام تے ایک بک دا نام قرآن ایک بک وچ دنیا رول گئی تے ایک بک تو دور انسان ایک بک وچ بک نہیں غیرت دا ایک بک وچ بک نہیں غیرت دا تے ایک بک وچ مقصد انسان فیس بک نہیں اوتھے کم آنا جتھے کم آنا قرآن. انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں، بھائیوں، اللہ تعالیٰ دی پیار کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں ایک آیت پاک دا حصہ تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل ہوئی ہے. دعا ہے اللہ رب العالمین تو اللہ پاک مجھ ناچیز سمیت تساں سب احباب نو اس دے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. دنیا دے اندر بڑیاں دولتاں نے، انہاں دولتاں دے وچوں سب تو اعلیٰ دولت دنیا دے اندر بڑے خزانے موجود نے، انہاں خزانیاں دے وچوں سب تو اعلیٰ اور اونچا خزانہ دنیا دے اندر سب تو اللہ تعالیٰ دے بہت بڑے احسانات نے ساڈے اوتے. ان احسانات دے وچوں موجودہ سب تو بڑا احسان دنیا دے اندر اللہ پاک دیاں بڑیاں ہی نعمتاں موجود نے. انہاں نعمتاں دے وچوں ساڈے واسطے سب تو بڑی اللہ پاک دی نعمت یہ قرآن کریم ہے جو اللہ پاک نے تواڈی میری ہدایت واسطے نازل فرمایا. حضرات سے دی وقار کتاباں تے آسمان تو ہور بھی نازل ہوئیاں. تورات آسمان تو نازل ہوئی، انجیل آسمان تو نازل ہوئی، زبور آسمان تو نازل ہوئی، صحیفے نازل ہوندے رہے. لیکن جو ہی ان انبیاء دی نبوت دا اختتام ہویا، جو ہی ان انبیاء دی حیات دا اختتام ہویا اور وہ کتاباں جتوں تک نبی دی نبوت مختص محدود سی اتوں تک محدود رہیاں. جدوں انہاں انبیاء دی نبوت دا اختتام ہویا، انہاں کتاباں دی ہدایت دا بھی اختتام ہو گیا، رہنمائی دا بھی اختتام ہو گیا. لیکن واحد کتاب قرآن مجید فرقان حمید ہے اس دنیا کائنات کے اندر جو قیامت تک واسطے معجزہ ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت دی دلیل ہے اور ساری کائنات کے واسطے راہ ہدایت اور رہنمائی دا سرچشمہ ہے. ایک قرآن کریم ہے، اس دا بڑا اعلیٰ شان، بڑا مقام، بڑی عزت، بڑی عظمت ہے. خلیفہ ہارون الرشید انہاں دے دربار دے اندر ایک بندہ یہودی اکثر طور تے آندا ہوندا سی. خلیفہ ہارون الرشید اس بندے نو کہن لگے یار کلمہ پڑھ لے تے مسلمان ہو جا، کلمہ پڑھ لے تے اسلام قبول کر لے. وہ کہن لگا خلیفہ صاحب اگلی باری تانوں ایدا میں جواب دیاں گا. وہ یہودی واپس چلا گیا. کچھ عرصے دے بعد خلیفہ ہارون الرشید دے دربار دے اندر وہ یہودی آیا. جدوں وہ دربار دے اندر آیا تے داڑھی رکھیے، نمازاں پڑھ رہے ہیں، مسلمان ہو گئے.
خلیفہ ہارون الرشید کہنے لگے کہ یار میں تینوں اسلام دی دعوت دیتی تھی ادو تو اسلام قبول نہیں کیتا، ادو تو میری بات نہیں منی، مسلمان نہیں ہویا، لیکن ہن تو مسلمان ہو گئے، آخر وجہ کی ہے تیرے مسلمان ہون دی، اسلام قبول کرن دی وجہ کی ہو، وجہ تے بیان کر۔ خلیفہ ہارون الرشید کو یہودی جواب دین لگا جو کہ اس وقت مسلمان ہو چکا سی، یہ مسلمان جواب دین لگا کہ جس وقت میں یہودی سا میں خط و کتابت دا کام کردا ہوندا سا، کتاباں لکھدا ہوندا سا۔ جدوں تسی مینوں اسلام دی دعوت دیتی اور میں واپسی گیا میں تورات بھی لکھی، انجیل بھی لکھی، زبور بھی لکھی، قرآن کریم بھی لکھیا۔ تورات دیاں بھی میں اندے الفاظ تبدیل کر دیتے، لینا تبدیل کر دیتیاں، اگے پیچھے معاملات کیتے، زبور دے بھی انجیل دے بھی۔ اسی طرح قرآن کریم دیاں آیات نو بھی میں اگے پیچھے کیتا، تحریف کیتا، کچھ ایتاں کٹ دیتیاں، کچھ لکھ دیتیاں، کچھ اپنے والوں لکھ دیتیاں، کچھ ایتاں پیچھے لکھی ہی کوئی نہ، کچھ ایتاں پیچھے کچھ اگے کیتیاں، یعنی رد و بدل اور تبدیلی کیتی ہے۔ کہنے جدوں میں بازار دے اندر چاروں کتب لے کے گیا، تورات بھی بھج کے بکی ہے، انجیل بھی بھج کے بکی ہے، زبور بھی بھج کے بکی ہے، لیکن جدوں قرآن دی باری آئی ہے میں قرآن بیچنا جدوں بھی یہ فروخت کرن جاندا سا، جدوں بھی وہ کتاب قرآن لے کے جاندا سا لوگ پڑھدے سن آندے سن چل چل یہ قرآن ہے ہی نہیں، مینوں دھکے ماردے سن، انہاں لوگاں نے میرے کو قرآن لیا ہی نہیں۔ پھر مینوں یقین ہو گیا آسمان تو جنیاں بھی کتاباں نازل ہوئیاں سن ساریاں رد و بدل ہو گئیاں نے۔ قرآن کریم ایسی لا ریب کتاب ہے، یہ ایک زیر اور زبر دے اندر فرق نہیں آیا، یہ کسی حرف دے اندر فرق نہیں آیا۔ اسے ویلے میں کلمہ پڑھیا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ، یعنی یہ قرآن کریم لا ریب کتاب تواڈے میرے کول موجود ہے۔ اور طبرانی کبیر دی روایت ہے، روایت دے راوی سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ، مولا علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن اپنے منبر پاک تے آئے، نبی پاک جب منبر پاک تے آئے آپ نے فرمایا ابشرو ابشرو میرے صحابہ خوش ہو جاؤ، میرے صحابہ تسی بڑے خوش نصیب ہو، تسی بڑے خوش بخت ہو، تانوں خوشخبری ہوئے۔ صحابہ کرام کہتے ہیں اسی بڑی توجہ کی تھی اللہ دے پیغمبر کیڑی خوشخبری سنا رہے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان ھذا القرآن، بے شک اے جڑا قرآن کریم ہے، طرفہ بید اللہ و طرفہ بایدیکم، اس قرآن کریم دی جڑی رسی ہے ایدا ایک کونا اللہ دے ہاتھ دے اندر ہے، ایک کونا تواڈے ہاتھ دے اندر ہے، فتمسکوا بہ۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ اس قرآن کو لازم پکڑ لو، اس قرآن کو اپنے سینے نال لا لو، اس قرآن کو اپنا اوڑھنا بچھونا بنا لو، اس قرآن کو اپنا امام تے قائد تے لیڈر تے رہبر بنا لو، اس قرآن کو ہدایت اور رہنمائی حاصل کریا کرو۔ لن تضلوا، تسی کدی بھی گمراہ نہیں ہو سکتے، تسی کدی شرک دی دلدل وچ نہیں پھس سکتے، تواڈے معاشرے دے اندر کدی بدکاری نہیں آ سکتی، چوری نہیں آ سکتی، ڈکیتی نہیں آ سکتی، تواڈے معاشرے دے اندر دو نمبری نہیں آ سکتی، تواڈے معاشرے دے اندر کسی دی عزت دے ڈاکے نہیں بجن گے۔ فتمسکوا بہ، اس قرآن کو لازم پکڑ لو۔ لن تضلوا، میں نبی اپنی نبوت دی زبان نال خوشخبری سنا رہا، منبر رسول تے خوشخبری سنا رہا، لن تضلوا، میرے صحابہ کبھی بھی گمراہ نہیں ہو گے۔ اگلی گل سنو، ولن تہلکوا بعدہ ابدا، اور سنو قیامت دیاں تنداں تک جڑا بندہ انہوں اپنے سینے نال لگائے گا، جڑا بندہ انہوں اپنا لیڈر رہنما رہبر منے گا، جڑا ایدے تو رہنمائی حاصل کرے گا، جڑا اس قرآن کریم نو اپنے سینے نال لائے گا، میرے صحابہ سن لو، ولن تہلکوا بعدہ ابدا، قیامت دیاں تنداں تک وہ انسان کبھی ہلاک نہیں ہو سکتا، وہ انسان کبھی برباد نہیں ہو سکتا، وہ انسان کبھی تباہ نہیں ہو سکتا، اس انسان دے اوپر کبھی کفر دا غلبہ نہیں ہو سکتا، وہ انسان کبھی لوگاں دے تھلے نہیں لگ سکتا، وہ انسان کبھی ٹینشناں تے مشکلات وچ نہیں پھس سکتا۔ کیڑا بندہ فتمسکوا بہ، جڑا اینو لازم پکڑ لوے، جڑا اینو اپنا رہبر اور رہنما اور لیڈر من لوے۔ اور اگلی بات سنو، بڑے خوش قسمت نے وہ سینے جنہاں سینے اچ قرآن موجود ہے،
اے بڑیاں ہی مبارک نے وہ زبانہ جنہ زبانہ تو قرآن کریم کی تلاوت ہو رہی ہے، بڑے مبارک نے وہ ہاتھ جنہ ہاتھاں جو قرآن کریم آ گیا ہے، اور بڑے برکت نے وہ پیر جڑے قرآن کریم کی تعلیم واسطے چل کے جاندے نے، اور بڑی برکت والے نے وہ کان جنہ کنا دے نال قرآن دی آواز سنی جا رہی ہے، اور بڑیاں ہی خوش نصیب نے وہ اکھاں جڑیاں قرآن دی تلاوت قرآن دیاں آیات قرآن کریم دیاں سطور دا قرآن کریم دے مصحف دا دیدار کر رہی نے، اور بڑے خوش نصیب او خاندان جنہاں دے بچے جنہاں دیاں اولاداں جنہاں دیاں بیٹیاں جنہاں دے بیٹے قرآن کریم نو اپنے سینے نال لگا چکے نے، جنہاں دیاں اولاداں قرآن کریم دے نال اپنا تعلق جوڑ چکیاں نے، جنہاں دیاں اولاداں قرآن کریم دے نال لگ چکیاں نے، اوے بڑے خوش نصیب نے او لوگ۔ اور سنو نبی پاک دی حدیث پاک، اس کائنات دے اندر سب تو اعلیٰ عزت والا مقام والا شان والا اے برتری والا عہدے والا خوش نصیب کون ہے؟ کون دسے گا؟ اللہ دسے گا یا اللہ دا رسول دسے گا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ اس کائنات وچ سب تو عزت والا وہ نہیں جے کول پیسہ زیادہ ہوئے، سب تو عزت کے مقام والا دولت والا وہ نہیں جے کول دولت زیادی ہوئے، زمین زیادی ہوئے، نسب اعلیٰ ہوئے، نہیں نہیں نہیں۔ نبی پاک نے فرمایا خیرکم من تعلم القرآن و علمہ، اے میرے صحابہ تھوڑے وچوں سب تو بہترین ہوئے، تھوڑے وچوں سب تو عزت والا ہوئے، اے تھوڑے وچوں مضبوط ہوئے، اعلیٰ کردار والا ہوئے جڑا قرآن سکھدا ہے تے اپنی اولاداں نوں لوکاں نوں قرآن سکھاندا ہے۔ قرآن نال تعلق جدا بھی جڑ گیا انہوں عزت مل گئی۔ اے قرآن عزت والی کتاب ہے، اے دے ذریعے عزت ملدی ہے۔ تساں دیکھو نا قرآن دا جدے نال تعلق دی سب تو بڑی عزت، اے جس سینے چ قرآن کریم نازل ہویا اس سینے ورگا اس کائنات وچ سینہ کو نہیں، اے جس نبی پاک دی ذات پاک تے قرآن کریم نازل ہویا اس نبی پاک دی ذات پاک ورگی اس کائنات وچ ذات کو نہیں۔ حضرات دی وقار ہوئے جس میں جڑی پیغام جڑی محبت تے عقیدت دی بات سمجھا رہے ہاں، اے جس رات نو ایک قرآن کریم نازل ہویا ساریاں راتاں ایک سیٹ تے اس کائنات وچ اس ورگی رات نہیں، جس مہینے چ قرآن کریم نازل ہویا سارے مہینے ایک سیٹ تے، سارے مہینے رل کے اس مہینے دی عزت اور عظمت کا مقابلہ نہیں کر سکتے۔ اور اس کائنات دے اندر بھی جنہاں سینیاں چ قرآن موجود ہے، جنہاں زباناں تے قرآن موجود ہے، جنہاں ہتھاں چ قرآن موجود ہے، حضرات دی وقار انہاں زباناں ورگی زبان نہیں، انہاں ہتھاں ورگا ہاتھ نہیں، اور انہاں سینیاں ورگا سینہ نہیں۔ عزت عظمت شان مقام بلند ہے، کیوں؟ کیونکہ خیرکم من تعلم القرآن و علمہ، تواڈے وچوں بہتر ہوئے جڑا قرآن سکھدا ہے اور سکھاندا ہے۔ اور اگلی بات سنو، اللہ پاک دا سب تو آخری کلام، اللہ پاک دا سب تو آخری پیغام جو اس کائنات کے اندر آیا وہ قرآن ہے۔ اس تو بعد اللہ دا کلام اس کائنات وچ نہیں آیا، اس تو بعد اللہ دا پیغام اس کائنات وچ نہیں آیا۔ یہ آخری کلام ہے، یہ آخری پیغام ہے اللہ پاک دا۔ پھر یہ تو کی ملتا ہے؟ عزت ملتی ہے۔ عزت کس طرح؟ اللہ رب العالمین نے قرآن کریم کے اندر اعلان فرمایا انہو لقرآن کریم، یہ کتاب قرآن کریم عزت والی کتاب ہے، عزت والی۔ اس قرآن دے کئی ایک نام نے لیکن زیادہ مشہور نام قرآن ہے۔ قرآن دا کیا مطلب ہے؟ بار بار پڑھی جانے والی کتاب۔ حضرات دی وقار مسلمان اس دنیا دے اندر سب تو تھوڑے موجود نے، کفر زیادہ ہے، عیسائیت زیادہ ہے، یہودیت زیادہ ہے، لیکن اس کائنات دے اندر مسلمان تھوڑے ہون دے باوجود سب تو زیادہ جڑی کتاب دی تلاوت کیتی جاندی ہے، سب تو زیادہ جڑی کتاب نو پڑھیا جاندا ہے، او دا نام قرآن کریم ہے، او دا نام قرآن مجید ہے۔ جاؤ اٹھاؤ چیلنج پوری دنیا نو، اس کائنات دے اندر مسلمان بھاوے تھوڑے کیوں نہیں، مسلمان بھاوے کم ہی کیوں نہیں، اس کائنات دے اندر اگر سب تو زیادہ کوئی کتاب کسی دے سینے اندر محفوظ ہے تو دا نام قرآن کریم ہے، اس قوم دا نام مسلمان ہے۔
اس برادری کا نام مسلمان ہے. میں تمہیں ایک مثال دیا. امام سخاوی رحمہ اللہ ایک واقعہ لکھتے ہیں کہ 7ویں صدی کے اندر امام محمد بن احمد رحمہ اللہ گزرے نے. بہت بڑے امام گزرے نے حضرات. 5 سال کی عمر کے اندر کنے 5 سال کی عمر کے اندر پورا قرآن پاک حفظ کیتا. پورا قرآن پاک. اور اگلی گل سنو, 5 سال دے بچے نے پورا قرآن پاک حفظ کیتا. حفظ انج نہیں کیتا کہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم. انج تے ہر کسے نوں ہوندا ہے. انج تے ہر کسے نوں ہوندا ہے. امام سخاوی کہندے نے کہ اللہ پاک نے اس بچے کو اتنی بڑی ذہانت عطا کی تھی. 5 سال دی عمر دے اندر انہوں کہندے سن اہدنا الصراط المستقیم تو پہلی آیت پڑھ کے سنا دینا ہوتا سن. اے ایسا چیلنج ہے, ایسا قاری صاحب موجود نے, کئی لوگ موجود نے, تسی سورہ فاتحہ کتنی باری پڑھ چکے ہو. میں تانوں کہاں اہدنا الصراط المستقیم تسی اگے بڑی جلدی پڑھو گے صراط الذین انعمت علیہم. میں کہاں اس تو پہلی آیت پڑھو تواڈے واسطے مشکل ہوئے گی. اللہ پاک نے اس 5 سال دے بچے نو اتنا ذہن عطا کیتا, اتنا مقام عطا کیتا, اور اتنا جدوں 5 سال دے بچے نو نک صاف کرنے دی اجازت نہیں ہوندی. اے 5 سال دا بچہ ہے, 5 سال دی عمر دے اندر پورا قرآن پاک دے وچوں جتھوں ہی جڑی آیت پڑھن اور کہندے سن اے دے تو پہلی آیت پڑھ. اے بچہ معصوم 5 سال دی عمر دے اندر پورے قرآن وچوں پہلی آیتاں سنا دیندا. اے شان اعزاز ہے قرآن کریم دا, اے عزت ہے قرآن کریم دی. شوق دی گل ہے نا, شوق دی گل ہے. تساں تے میں اپنی اولاداں نو نوزی سکھائیے, نوز سکھایا ہے, آئی سکھائیے. تساں تے میں اپنے بچیاں نو انگلش دے ورڈ سکھائے نے, انگلش دے الفاظ نہیں سکھایا تے سبحان اللہ نہیں سکھایا, نہیں سکھایا تے سبحان اللہ و بحمدہ نہیں سکھایا, نہیں سکھایا تے افضل الذکر لا الہ الا اللہ نہیں سکھایا. انہاں 5 سال دے بچیاں نو اساں نہیں سکھایا تے الحمدللہ کہنا نہیں سکھایا. انگلش دے سارے الفاظ میرے پتر نو آندے نے. 5 سال دا بچہ ہے, قرآن کریم دے جڑے صفحے تے ہاتھ رکھن کہندے نے اس تو پہلی آیت پڑھ. فارے پہلی آیت تو سٹا سنا دیتا ہے. اعزاز ہے قرآن کریم دا. پوری دنیا وچ کوئی ایسی کتاب لے آؤ جڑی کتاب بچیاں وچ یاد ہوے, کوئی نہیں لے آ سکدا. اے قرآن کریم دا اعزاز ہے. میری طرف توجہ کرنا, عزت ملے گی اس قرآن. اور قرآن کریم دا دوسرا نام ہے نور. نور اللہ فرماندے نے قد جاءکم نور و کتاب مبین. تواڈے کول نور قرآن کریم دا نام ہے نور. نور دا کی معنی ہے روشنی. اے چاند بھی روشنی دیتا ہے, سورج بھی روشنی دیتا ہے, لائٹاں بھی روشنی, اے لائٹ بھی روشنی دے رہی ہے. لیکن اس لائٹ دی روشنی, چاند دی روشنی, سورج دی روشنی, تاریاں دی روشنی جتے کام نہیں کرتی, قرآن دی روشنی اتنے کام کرتی ہے. اس کا نام دل ہے. دل دے اندر قرآن دی روشنی پہنچتی ہے. قبر دے اندر قرآن دی روشنی پہنچے گی. حشر دے اندر قرآن دی روشنی. انشاءاللہ میں جلدی دلائل دے نال تانوں یہ باتاں ثابت کراں گا کہ قرآن دی روشنی کتھے کتھے کام آئے گی. حضرات عزیز وقار, جدوں سورج دی روشنی مٹ جائے گی, جدوں چاند دی روشنی ختم ہو جائے گی, جدوں ستاریاں دی روشنی ختم ہو جائے گی, اللہ فرماندے نے تو قرآن دی روشنی شروع ہو جائے گی. اے قرآن نور بن کے ہے, اینوں اپنے سینے نال لاؤ. جدوں ساری کائنات دیاں روشنیاں ختم ہو جان گیاں, اودوں قرآن دے نور دی روشنی. اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک, صرف ایک دو حدیث دی وضاحت پورے خطبہ جمعہ دے اندر. توجہ میری طرف حدیث پاک یاد کر کے لے جاؤ, اپنے دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ حدیث پاک. نہ چیزتا نے فلم دا پیغام حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے, اور حدیث پاک مسلم شریف دے اندر موجود ہے. حضرت عمر فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا, ان اللہ یرفع بہذا الکتاب اقواما, ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین. بے شک اللہ پاک جدوں کسی نو بلندیاں عطا کرے, اللہ پاک
دیندا ہے اور اللہ کریم جدوں کسے نو ذلیل کرے اس قرآن دی وجہ تو لوگاں نو ذلیل کر دیندا ہے حضرات دی وقار حدیث دا پہلا حصہ تساں سماعت کیتا ہے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما بے شک اللہ پاک لوگاں نو اس قرآن دی وجہ تو عزت دیندا ہے اس قرآن دی وجہ تو مقام دیندا ہے پہلی دلیل تے توجہ کرتے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا عمر بن خطاب رضی اللہ عنہ دا دور خلافت ہے یہ حدیث پاک مسلم شریف دے اندر موجود ہے حضرت عمر رضی اللہ عنہ دا دور خلافت ہے نافع بن عبد الحارث رحمہ اللہ مکے دے گورنر بنے جدوں مکے دے گورنر مقرر ہوئے ہیں نافع بن حارث رحمہ اللہ حضرت عمر رضی اللہ عنہ دے نال ملاقات واسطے مکے تو مدینے دی طرف روانہ ہوئے ہیں جدوں مدینہ پاک دی طرف روانہ ہوئے مقام اسفان دے اوتے مکے اور مدینے دے درمیان مقام اسفان دے اوتے سیدنا عمر دے نال ملاقات ہو گئی حضرت عمر رضی اللہ تعالی عنہ نال جدوں ملاقات ہوئی سلام دعا ہوئی حضرت عمر نے پہلا سوال ہے کیتا ہے او میرا یار نافع من استعملتا من اہل الوادی او میرا یار نافع منو اے جواب دے مکے دے اندر امیر کنوں مقرر کر کے آئے اپنی غیر موجودگی دے اندر مکے دا نائب گورنر کنوں بنا کے آئے مکے دا نائب امیر کنوں بنا کے آئے سیدنا نافع بن حارث رحمہ اللہ جواب دین لگے اے امیر المومنین جدوں میں مکے تو مدینے روانہ ہون لگا سا میں میٹنگ کابینہ دی کیبنٹ دی میٹنگ بلائی ہے اس میٹنگ دے اجلاس دے اندر فیصلہ ہویا ہے اساں ابن ابزا عبد الرحمن ابن ابزا نو مکے دا نائب گورنر تے نائب امیر بنا کے آیا ہوا سیدنا عمر رضی اللہ عنہ کہنے لگے اے کون ابن ابزا ہے سیدنا نافع جواب دین لگے امیر المومنین ابن ابزا ساڈے غلاماں دے وچ ایک غلام سی مسلمان ہوئے کلمہ پڑھے ہوئے انہوں رضی اللہ عنہ آپ دا صحابی ہے انہوں بنا کے آیا مکے دا نائب امیر تے نائب گورنر سیدنا عمر رضی اللہ عنہ غصے ہو گئے تے پوچھن لگے اے نافع مکے دا نائب امیر تے مکے دا نائب گورنر بنان دی جدوں واری آئی ہے ایک غلاماں دے بال مکے دا نائب امیر بنا دتا ہے بڑے بڑے نصردار صحابہ کرام موجود سن اس غلام نو کیوں بنا کے آ گئے کیڑی اچھائی ویکھی دے اندر کیڑی چنگائی ویکھی دے اندر سیدنا نافع بن حارث رحمہ اللہ جواب دین لگے امیر المومنین جدوں مکے دا نائب گورنر تے امیر مقرر کرن دی واری آئی ہے میں ابن ابزا دا کنبہ تے قبیلہ نہیں ویکھیا میں ابن ابزا دا حسن نہیں ویکھیا اج بھی رشتے کرن دی جدوں واری آوے کہندے نے یار ایم اے انگلش ہونا چاہیے میری طرف توجہ کرتے جانا فلاں تعلیم ہونی چاہیے فلاں تعلیم ہونی چاہیے ادھر عزت مل رہی ہے تے کیڑی چیز دی بنیاد تے سیدنا نافع بن حارث جواب دین لگے امیر المومنین جدوں مکے دا نائب گورنر مقرر کرن دی واری آئی ہے میں اودا حسن نہیں ویکھیا میں اودی دولت نہیں ویکھی میں اودا کنبہ تے قبیلہ تے حسب تے نسب نہیں ویکھیا میں ایک خوبی ویکھی اس جوان دے اندر امیر المومنین عمر بن خطاب رضی اللہ عنہ سوال کرن لگے کیڑی خوبی ویکھ کے انہوں مکے دا گورنر بنایا ہے یہ جواب دین لگے امیر المومنین انہو قارئ بکتاب اللہ میں انہوں مکے دا نائب امیر تے نائب گورنر اس وجہ تو بڑا ہے وہ دی خوبی یہ ہے دولت تے واقعیوں دے کول نہیں پیسہ تے واقعیوں دے کول نہیں دھن تے واقعیوں دے کول نہیں کنبہ تے قبیلہ تے سردار والا واقعیوں دے کول نہیں لیکن ایک صفت ایک اچھائی ایسی موجود ہے ساریاں صفتاں ایک سائڈ تے ساریاں اچھائیاں ایک سائڈ تے اس اچھائی دا مقابلہ کوئی نہیں کر سکتا وہ کیڑی اچھائی ہے انہو قارئ بکتاب اللہ وہ دی صفت اچھائی یہ ہے وہ اللہ دے قرآن دا قاری ہے میں مکے دا نائب گورنر اس وجہ تو بنایا ہے تاکہ اللہ دے قرآن دا قاری اس مکے دے نائب گورنی دا مستحق بن
جائے حضرت دی وقار میں پیغام دے رہا ہوں عزت ملدی ہے دولت ملدی ہے مقام تے مرتبہ ملدا ہے تے قرآن دی وجہ تو جدوں یہ جواب سنیا حضرت عمر نے اکھاں وچوں آنسو جاری ہو گئے کہنے لگے یار نافع تیرے اس جواب تو مینوں نبی پاک دی حدیث پاک یاد آ گئی ہے آپ نے فرمایا سی ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویذر به آخرین جدوں اللہ پاک کسی نوں عزت دین دا ارادہ کرے اس قرآن دی وجہ تو عزت عطا فرما نافع بن حارث رضی اللہ تعالی عنہ مکے دے نائب گورنر اور نائب امیر مقرر ہوئے نے کنبا قبیلہ ویکھ کے نہیں اللہ دے قرآن دا قاری ویکھ کے پھر تاج برکت ہوندی ہے جدوں رشتے اندے لگو جی فلانا نماز کو نہیں پڑھتا چلو اللہ ہدایت دو ایم اے انگلش ہونی چاہیے ایم بی ہونا چاہیے چلو اللہ ہدایت دو سکتا سکتا پیتا ہے نشہ کرتا ہے اللہ ہدایت دو اللہ ہدایت دے دے گا انج نہیں ہو سکتا کہ غریب نو اللہ رزق دے دے انج کیوں نہیں آندے چلو یار غریب ہے 5 وقت نمازی تے ہے نا نماز دی برکت نال اللہ رزق دے دے گا انج کیوں نہیں آندے کہ یار غریب ہے کہ پھر کیے قرآن کا قاری قرآن کا حافظ تلاوت قرآن کرنے والا نیک پرہیزگار تے ہے نا ایدی نیکی اور پرہیزگاری دی وجہ تو اللہ انہوں رزق اور مال وچ برکت دے دے گا انج کیوں نہیں آندے کہ یار اے بے نماز ہے جنہ بھی پڑھیا لکھے بے نمازی دی وجہ تو جڑی دولت ہے اللہ اے بھی کھولنی ہے اور نشئی ہونے دی وجہ تو جڑی اللہ نے دولت دیتی ہے بے برکتی آ جانی ہے اللہ نے اے بھی کھولنی کیوں نہیں سوچتے اللہ ہدایت دو اللہ رزق نہیں دے سکتا اللہ ہدایت دین تے قادر ہے تے رزق دین تے بھی قادر ہے اور رزق ملن دے بہتے چانس نے ہدایت ملن دے تھوڑے چانس نے کیوں کیونکہ بندہ نشئی ہوئے بندہ بے نماز ہوئے پہلی دولت بھی اللہ کھول لیتا ہے بے برکتی دی وجہ تو تے بندہ نمازی پرہیزگار ہوئے قرآن دا قاری ہوئے اللہ اس قرآن دی برکت دے نال نماز دی برکت دے نال دولتاں عطا فرما اللہ اس طرح عطا فرما دیتا ہے دوسری دلیل سے توجہ اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الخدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا عمر رضی اللہ عنہ دا دور خلافت ہے حضرت عمر رضی اللہ عنہ نے اپنے دور خلافت دے اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ اپنا وزیر مقرر کر لیا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ دی 13 سال دی عمر ہے لوگوں نے اعتراض کیتا ہے امیر المومنین بڑے بڑے صحابہ کرام موجود نے 13 سال دے بچے نو تساں اپنا وزیر مقرر کر لیا ہے 13 سال دے بچے نو مشیر مقرر کر لیا ہے آخر دی وجہ کیا ہے آخر کیوں اس طرح کیتا ہے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ کہنے لگے میں دا جواب دیاں گا پہلے عبداللہ بن عباس کو بلا کے لے آؤ حضرت عبداللہ بن عباس کو بلا کے لے آندا گیا بخاری شریف دی روایت پاک ہے میں مختصر صرف اشارہ کرنا چاہتا ہوں سیدنا عمر نے اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا اس سورت تلاوت کی تھی حضرت عمر رضی اللہ عنہ کہنے لگے ادھا ترجمہ تفسیر بیان کرو بڑے بڑے لوگوں نے ترجمہ تفسیر بیان کیتا جدوں باری آئی عبداللہ بن عباس کی حضرت عبداللہ بن عباس نے بھی ترجمہ اور تفسیر بیان کیتا سارے کہنے لگے اے عمر بن خطاب اے ابن خطاب اے امیر المومنین جڑی تفسیر عبداللہ بن عباس نے کی تھی ہے جڑی تفسیر دا حق ادا عبداللہ بن عباس نے کیتا ہے اساں سارے رب کے بھی اس تفسیر دا حق ادا نہیں کر سکتے کتنی سال دی عمر دے اندر 13 سال دی عمر دے اندر اور ڈھونڈو 13 سال دے بچے نو شاید اذا جاء نصر اللہ والفتح زبانی نہ ہوندی ہوئے کئی ایسے موجود نے لوگ اور 13 سال دے بچے نو سائیکل دا شوق موجود ہے گیماں دا شوق موجود ہے موبائل دا شوق موجود ہے لیکن قرآن دا ترجمہ اور تفسیر نہیں ہوگا ادھر 13 سال دا بچہ
مفسر قرآن بن گئے امیر المومنین جواب دین لگے او لوگو میں ابن عباس نو اگر 13 سال دی عمر دے اندر اپنا وزیر تے مشیر مقرر کر کے عہدہ دیتا ہے تے اس وجہ تو دیتا ہے کیونکہ ابن عباس قرآن دا مفسر ہے مفسر قرآن تے قرآن دا قاری ہے حضرت دی وقار ایتھے دی عہدہ ملے ہیں وزارت ملی ہے تے قرآن دے قاری ہون دی وجہ تو کیونکہ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین اللہ عزت دیندا ہے تے قرآن دی وجہ تو اللہ مقام تے شان عطا کردا ہے تے قرآن دی وجہ تو تیسری دلیل تے توجہ کر دے جانا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی خلافت جدوں ہوئی خلافت دے معاملات طے ہو رہے نے سقیفہ بنو سعد دے اندر لوگ مشورہ کر رہے نے یار مسلماناں دا امیر تے مسلماناں دا خلیفہ نبی پاک تو بعد کنوں مقرر کرنا چاہیے سارے کہنے لگے فلاں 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 مشورے شروع ہو گئے حضرت عمر کہنے لگے یار میرے کو پوچھو تے میں کہنا حضرت ابو بکر صدیق نو مسلماناں دا خلیفہ تے امیر مقرر کرنا چاہیے اے عمر وجہ کی ہے سیدنا عمر کہنے لگے وجہ یہ ہے کیونکہ سیدنا ابو بکر صدیق اللہ دے قرآن دا سب تو بڑا قاری ہے اس قرآن تے قاری ہون دی وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنا مصلا عطا فرما کے گئے نے جڑا مسلماناں دا قاری تے امام ہوے او تے حق ہے کہ مسلماناں دا وزیر بنے او تے حق ہے مسلماناں دا صدر بنے او تے حق ہے کہ مسلماناں دا امیر بنے کیوں ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین حضرت دیوار اے مکے دا نائب گورنر بنیا تے قرآن دی وجہ تو حضرت ابن عباس 13 سال دی عمر دے اندر وزیر مقرر ہوئے تے قرآن دی وجہ تو حضرت ابو بکر صدیق پورے مسلماناں دے امیر تے خلیفہ مقرر ہوئے تے قرآن دی وجہ تو اگلی بات تے توجہ کرنا جدوں قرآن آ جائے قرآن دی وجہ تو اللہ عزت بھی عطا کر دیتا ہے اللہ دولت بھی عطا کر دیتا ہے دلیل کیا ہے بخاری شریف دی حدیث پاک ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جدوں فتح مکہ ہویا مکہ فتح ہونے تو بعد کئی قبیلے مسلمان ہو گئے نبی پاک دے کول قبیلے نے کچھ لوگ آئے نے اللہ دے پیغمبر نو آ کے ریکویسٹ گزارش کرنے لگے اللہ دے پیغمبر اسی قبیلے والے مسلمان ہویا ساڈا دور گھر ہے اللہ دے پیغمبر ساڈا کوئی امام مقرر کر دیو جڑا صبح شام 5 نمازاں سانوں پڑھاوے اللہ دے پیغمبر کوئی ساڈا رہبر تے رہنما تے لیڈر مقرر کر دیو ہن ذرا توجہ کرنا میرے عزیز ساتھیو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے یہ سارے قبیلے والے بیٹھے ہوئے نے اللہ دے پاک پیغمبر نے یہ نہیں فرمایا میرے صحابہ تواڈے وچوں او بندہ کھڑا ہو جائے جدے کولوں پیسہ زیادہ ہے جدے کولوں دولت زیادہ ہے جدے کولوں مال زیادہ ہے نا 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 نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ او بندہ کھڑا ہو جائے جنوں اللہ دا قرآن سب تو زیادہ آتا ہے جنوں اللہ دا قرآن سب تو زیادہ یاد ہے سیدنا عمر بن سلمہ رضی اللہ عنہ فرماتے نے میں کھڑا ہو گیا وہاں پوری قوم تے برادری تے قبیلے دے لوگ بیٹھے رہے نے میں کھڑا ہو گیا وہاں جدوں میں کھڑا آیا میرے بابے دی آنکھاں جو خوشی دے آنسو آ گئے کہ پورے قبیلے دے وچوں میرا چھوٹا جہا معصوم لال اج عزت دار بنیا ہے اج عزت دا مستحق بنیا تے قرآن دی وجہ تو سیدنا عمر بن میں سلوٹ پیش کرنا چاہنا ہوں میں عقیدت دا سلام پیش کرنا چاہنا ہوں انہاں والدین نو جنہاں اپنی اولاد نو سکول دی تعلیم دے نال نال قرآن کریم دی تعلیم بھی دوائی ہے رمضان المبارک کا مہینہ ہے چھوٹے چھوٹے بچے مصلے تے کھڑے ہو کے پوری برادری تے کنبے تے قبیلے دے لوگ پیچھے کھڑے ہوندے نے انہاں دا معصوم بچہ مصلے امامت تے کھڑا ہوندا ہے والدین لئی اس تو بڑی عزت دی بات کیا ہو سکتی ہے سلام عقیدت پیش کرنا چاہنا ہوں ایسے ماں باپ نو جنہاں دے بچے چھوٹی عمر دے اندر امام بن گئے نے سیدنا عمر بن سلمہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مینوں اعلان فرمایا انت امامہم اے عمر بن سلمہ اج تو بعد تو انہاں دا امام ہے بڑا
کنی عمر سی؟ بخاری شریف دی حدیث پاک کے مطابق ستتن او سباتن سنتن 6 یا 7 سال دی عمر دا بچہ ہے، انہاں دا امام مقرر ہو گیا ہے۔ سیدنا عمر بن سلمہ فرماندے نے پہلے جدوں کنبے تے قبیلے والے بستی وچوں روانہ ہوئے، اگے اگے سردار سن، میں پیچھے پیچھے چل رہا سا، لیکن جدوں نبی پاک نے مینوں امام مقرر کیتا، جدوں واپسی جان لگے اے سارے سردار پیچھے پیچھے چل رہے سن، میں انہاں دا لیڈر تے امام بن کے اگے اگے چل رہا سا۔ اس قرآن دی وجہ تو مینوں عزت ملی۔ سیدنا عمر بن سلمہ فرماندے نے جدوں پھر میں امامت کروانی شروع کیتی ہے، میرے کولوں میرے گھر دے اندر غربت دی وجہ تو صرف ایکو کرتا موجود سی، پجامہ بھی نہیں سی ہے، ایکو کرتا جدوں میں پایا ہوا اپنے جسم دے ہوتے، میں کرتا پایا ہوا تے جدوں رکوع تے سجدے دی حالت وچ گیا وا، رکوع تے سجدے دی حالت دے اندر ہوا دے جھونکے دے نال کپڑا اڑیا، میرا پردہ ظاہر ہویا، پیچھوں لوگاں نے آواز دیتی ہے مسلماناں دا امام تے ویکھو چھوٹا جہا معصوم بال جہدے کپڑے بھی پورے نہیں نے۔ سیدنا عمر بن سلمہ فرماندے نے میری آنکھاں وچ آنسو آ گئے، اللہ سونیا جے تو پوری قوم تے برادری دے اوتے عزت عطا کیتی تے قرآن دی وجہ تو تے میرے کولوں پاؤن واسطے کپڑے بھی موجود نہیں نے۔ حضرات دی وقار اے عزتاں مل رہی نے، اے کپڑے مل رہے نے، میری طرف توجہ کرنا۔ جدوں سلام پھریا نماز دا اے ساری برادری والے بیٹھ گئے، مشورہ کر کے پیسے کٹھے کیتے نے، پیسے کٹھے کر کے نویں کپڑے لے آ کے سیدنا عمر بن سلمہ رضی اللہ عنہ پوا دیتے نے۔ سیدنا عمر بن سلمہ فرماندے نے میری زندگی دی سب تو بڑی خوشی دا دن ہو سی، میری زندگی دا سب تو بہترین دن ہو سی جدوں قرآن دی وجہ تو مینوں پوری قوم دی امامت بھی ملی ہے، جدوں قرآن دی وجہ تو مینوں نویں کپڑے تے لباس بھی ملے نے۔ اے کون کہندے نا دولتاں دے اندر عزت ہے، کون کہندے کہ پیسے دے نال عزت ملدی ہے، کون کہندے کہ پیسے دے نال سکھ تے چین قرار ملدا ہے؟ نا نا لوگو میرا دعویٰ ہے پیسہ بھی قرآن دے نال ملدا ہے، عزت بھی قرآن دے نال ملدی ہے، دولت بھی قرآن دے نال ملدی ہے، لباس بھی قرآن دے نال ملدا ہے۔ الا بذکر اللہ تطمئن القلوب، سکھ تے چین تے قرار بھی قرآن دی وجہ تو نصیب ہو گئے۔ وہ معزز تھے زمانہ میں عامل قرآن ہو کر، ہم ذلیل و خوار ہوئے تارک قرآن ہو کر۔ قرآن دی وجہ تو عزت ملدی ہوندی ہے۔ اور کبھی غور کریا کرو میرے عزیزو، مدرسے دیاں ٹٹیاں تے پھٹیاں صفاں دے اوتے بیٹھ کے دا چیز تھوڑے چھوٹے طالب علم جڑے کپڑے بھی اپنے ہاتھاں دے نال دھوندے نے، کسے دے چندیاں دے پیسیاں تے روٹیاں کھا کے، چندیاں دے پیسیاں دے نال صابن لے کے کپڑے دھون والے امام نو اللہ قرآن دی وجہ تو عزت عطا کر دے۔ عید دا موقع ہوئے تسی سارے سردار کپڑے پا کے آ جاؤ، جب تک وہ ٹٹیاں پھٹیاں صفاں تے بیٹھ کے قرآن پڑھن والا طالب علم قرآن دا قاری مصلی امامت تے نہیں آئے گا، اتنی دیر تک تسی ایک دوسرے نو گلے بھی نہیں مل رہے، اتنی دیر تک کوئی مصلی تے نہیں۔ نکاح دا موقع آوے ساری برادری آ کے بیٹھی ہوئے، اس ٹٹیاں تے پھٹیاں صفاں تے بیٹھ کے پڑھن والے قاری دا انتظار ہوتا ہے۔ نکاح ولیمہ ادوں شروع ہوئے گا جدوں قاری صاحب ہون گے۔ حضرات دی وقار حج دا موقع ہوئے، عمرے دا موقع ہوئے، نماز دا موقع ہوئے، جمعے دا موقع ہوئے، نماز جنازہ دا موقع ہوئے، اللہ پاک اس غریب و تیار انسان نو عزت عطا کرتا ہے تے قرآن دی وجہ تو۔ کیونکہ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ اللہ عزت عطا کرتا ہے، اللہ دولت عطا کرتا ہے تے قرآن دی وجہ تو۔ میری طرف توجہ کرنا، حضرت عمر رضی اللہ عنہ دا پوتا ہے، انہاں دا نام سالم ہے، مدینے دا فقیہ تے مدینے دا قاری تے امام ہے۔ بیت اللہ دے اندر حج دی غرض دے نال گیا، جدوں بیت اللہ دے اندر گئے طواف ہو رہے ہیں، طواف تو بعد قرآن دی تلاوت کر رہے ہیں۔ سیدنا سالم رحمہ اللہ حضرت عمر دا پوتا ہے، اس طواف دے دوران طواف
جواب واسطے وقت دا بادشاہ بھی آ گیا. وقت دے بادشاہ نو لوگ کہن لگے اے امیر المومنین اے بادشاہ وقت اے جڑا نوجوان بیت اللہ دے اندر بیٹھ کے اللہ دے قرآن دی تلاوت کر رہے ہیں اے حضرت عمر دا پوتا ہے. اے بادشاہ توڑ کے آیا حضرت عمر دے پوتے سیدنا سالم دی طرف. سیدنا سالم دیکھ ہی نہیں رہے, توجہ ہی نہیں کر رہے. لوگوں نے توجہ دیوائی ہے سالم تیرے سامنے جڑا بندہ آیا ہے اے وقت دا بادشاہ ہے. سیدنا سالم نے سلام لیا. سلام تو بعد بادشاہ کہنے لگا اے سالم تو امیر المومنین عمر بن خطاب دا پوتا ہے, ساڑے واسطے تو بڑا عزت والا ہے. راستے صحیح دنیا دا کوئی بھی ایسا کام دس جڑا کام تینوں پیش آیا ہوئے, کس کوئی بھی ایسی مصیبت پریشانی دس, کوئی بھی ایسی خواہش بیان کر جڑی خواہش پوری نہ ہوئی ہوئے. میں بادشاہ وقت تیری خواہش پوری کرنا تیار ہوں. اے امیر المومنین سیدنا عمر بن خطاب دا پوتا سالم کہنے لگا دنیا دی خواہش یا آخرت دی خواہش؟ اے بادشاہ کہنے لگا دنیا دی خواہش پوری کر سکتا میں, آخرت دی خواہش سے اللہ ہی پوری کرے گا. سیدنا سالم کہنے لگے اللہ دے گھر بیت اللہ وچ بیٹھ کے بادشاہ وقت دے کولوں دنیا منگا مینوں شرم آندی ہے. میں اللہ دے گھر دے اندر بیٹھ کے جو کچھ بھی منگنا اپنے اللہ کولوں منگنا ہے. بادشاہ حیران رہ گیا اس بات تے, انتظار کرتا رہا اے سالم جڑے ویلے بیت اللہ تو باہر آئے گا باہر انہوں پوچھیں گے ہون دس کیڑی خواہش ہے. سیدنا سالم تلاوت قرآن کرن تو بعد بیت اللہ تو جدوں باہر گئے بادشاہ کھڑا ہے. بادشاہ کہنے لگا اے سالم ہن منگ کی منگنا چاہنا ہے؟ سیدنا سالم کہنے لگے دنیا ہی چوں منگا یا آخرت ہی چوں منگا؟ اے کہنے لگا آخرت میں نہیں دے سکتا, دنیا ہی چوں منگو جو کچھ منگنا چاہتے ہو. سیدنا سالم کا جواب سن لوگو, اپنے نصیب تے فخر اپنے نصیب دے ہوتے خوش ہو جاؤ. سیدنا سالم کہنے لگے اے بادشاہ وقت جدے کرو اللہ دے قرآن جیسی دولت موجود ہوئے, جدے کرو اللہ دے قرآن جیسا اعزاز موجود ہوئے, جدے کرو اللہ دے قرآن جیسا خزانہ موجود ہوئے, او بادشاہ وقت دے کرو دنیا دیا دولتہ منگے شرم ہوتی ہے منو. میرے کو اللہ دے قرآن دی دولت موجود ہے, دنیا دی کوئی دولت اس قرآن کا مقابلہ نہیں کر سکتی. میرے کو اللہ دے قرآن جیسا خزانہ موجود ہے, دنیا دا کوئی بھی خزانہ اس قرآن کا مقابلہ نہیں کر سکتا. ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. اللہ پاک جدوں بھی کسی نو عزت عطا کرے قرآن دی وجہ تو عزت عطا کر دے. سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ لوگوں کو خطاب کر رہے ہیں, لوگوں کو خطاب کردیا کہنے لگے اے لوگوں ما کنت احسن رعایت الابل. اے لوگوں ایک وقت اسی میں عمر اونٹ چران واسطے جانا ہوندا سا, اونٹ چران واسطے جانا ہوندا سا. اونٹ چران دا بل نہیں سی آندا مینوں, اونٹ چران دا بھی پتہ نہیں سی ہوندا مینوں. شام دے وقت آ کے مینوں چڑکاں پیندیاں سن, شام دے وقت آ کے میرے ابو کولوں میری پٹائی ہوندی سی, لیکن اج میرے کولوں 22 لاکھ مربع میل دی حکمرانی ہے. میں 22 لاکھ مربع میل دا نظام خلافت نظام حکومت چلا رہا ہاں. لوگ پوچھن لگے امیر المومنین اے کیڑی چیز دی برکت دے نال اللہ پاک نے اتنی عزت عطا کیتیاں نے؟ امیر المومنین حضرت عمر جواب دینے لگے جب اللہ کے پاک پیغمبر نے اعلان نبوت فرمایا, میں نبی پاک دا کلمہ پڑھیا, نبی پاک نے قرآن جیسی دولت سانو دیتی ہے. جدوں قرآن جیسی دولت ساڈے سینے چاہیے جڑا اٹھ بھی نہیں سی چرا سکدا, جنوں اٹھ چران دا بھی نہیں سی پتہ, اللہ پاک نے 22 لاکھ مربع میل دا حکمران بنایا ہے. کس وجہ تو ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. قرآن دی وجہ تو کہندے نے مینوں اٹھ چراون دی بھی جانچ نہیں سی, 22 لاکھ مربع میل تے حکمرانی کر رہا, 22 لاکھ مربع میل دا نظام حکومت چلا رہا. لوگوں ایسا نظام پیش کیتا, ایسا نظام کہ اس
نظام ورگا کوئی نظام نہیں. وجہ کیا ہے؟ ساری عزت اس وجہ تو ملی ہے کہ قرآن جیسی دولت جدوں دی ساڈے سینے میں چاہیے، پھر اللہ پاک نے راہ ہدایت واسطے سینے کھول دیتے. کیڑی چیز ہے جڑی قرآن تو نہیں ملتی؟ اور کیڑی دولت ہے جڑی قرآن تو نہیں ملتی؟ کیڑی ایسی مقام اور عزت اور مرتبہ ہے جڑا قرآن تو نہیں ملتا؟ حدیث پاک سنو، بخاری شریف کی حدیث ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولے کمرات آئیے، اللہ دے پاک پیغمبر نو کہن لگے یا رسول اللہ، میں اپنی ذات نو تواڈی ذات واسطے تحفہ پیش کر رہی ہوں، ہبہ پیش کر رہی ہوں، ہبہ کر رہی ہوں اپنے آپ نو. اللہ دے پیغمبر میرے نال شادی کر لو. نبی پاک نے فرمایا اللہ حاجت نہیں، مینوں حاجت نہیں ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کہن لگی اللہ دے پیغمبر میں اپنے آپ نو تواڈے واسطے تحفہ پیش کر رہی ہوں. آپ نے پھر فرمایا مینوں حاجت نہیں. نبی پاک دا ایک صحابی کھڑا ہو گیا کہنے لگا اللہ دے پیغمبر تہانوں ضرورت نہیں تے مینوں ضرورت ہے، میرا نکاح کر دیو جناب. آپ نے فرمایا میرے یار جا کوئی حق مہر لے کے آ. کہنے لگا حق مہر ہوتا تے کدوں دی شادی ہو جاتی؟ حق مہر ہی کوئی. آپ نے فرمایا میرے یار کوئی سونے دی کوئی چاندی دی انگوٹھی لے آ. کہنے لگا اللہ دے پیغمبر سونے چاندی دی انگوٹھی بھی نہیں میرے کول، تے اگلی گل سنو میرے کول اپنا گھر بھی کونی، ایک جھونپڑی دے اندر رہنا وا. اللہ دے پیغمبر میرا نکاح کر دیو دے نال. آپ نے فرمایا جا کے مو چھوٹے کوئی لوہے دی انگوٹھی لے آ. اللہ دے پیغمبر نو کہنے لگا یا رسول اللہ میرے کول لوہے دی انگوٹھی دی گنجائش موجود نہیں، لوہے دی انگوٹھی بھی میں نہیں لے آ سکتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھا کوئی بات نہیں، تیرے کولوں سونا نہیں تے کوئی گل نہیں، تیرے کولوں چاندی نہیں تے کوئی گل نہیں، تیرے کولوں لوہا نہیں تے کوئی گل نہیں، تیرے کولوں گھر نہیں تے کوئی گل نہیں. اما آقا من القرآن، کیا تیرے کولوں قرآن دی دولت موجود ہے؟ سینہ چوڑا کر کے کہنے لگا اللہ دے پیغمبر جی جی سورۃ قضا و قضا فلاں فلاں سورت مینوں ہوندی ہے. اللہ دے پیغمبر سنو میں ہنے سنان کو تیار ہوں. نبی پاک نے فرمایا میرے یار دے کرو کو جے تیرے کرو قرآن دی دولت موجود ہے، سونا نہیں تے گزارا چل جائے گا، چاندی نہیں پھر بھی گزارا چل جائے گا. اس قرآن دی دولت دے نال تیرا گھر آباد ہوئے گا. جا اس عورت نو تو جڑیاں صورتاں ہوندیاں نہیں، اس عورت نو یہ صورتاں سکھانا تیری ذمہ داری ہے. اس عورت نو میں تیرے نکاح اندر دے رہا ہوں. حضرت دیواتار اس بندے دا گھر آباد ہویا تے کیڑی چیز دی برکت نال؟ کیڑی چیز دی برکت نال؟ اے بے آباد گھر آباد ہوندے نے قرآن دی دولت نال. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. حضرت دیواتار وقت انتہائی مختصر، کئی ایک دلائل موجود نے لیکن وقت اجازت نہیں دے رہا. میں ایک دو اور باتاں سنانا چاہتا، بڑیاں قیمتی باتاں نے. سیدنا اس قرآن دے نال وفا کرن تہاڈی ذمہ داری ہے. اس قرآن دے رشتے نال رشتہ جوڑن تہاڈی ذمہ داری ہے. یہ قرآن آخرت تک تہاڈے نال وفا کرے گا، ہر موڑ تے تہاڈے نال وفا کرے گا. حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ جامع القرآن جنہاں قرآن نو جمع کر کے لوگاں واسطے تقسیم کیتا، اس قرآن نو جامع القرآن سیدنا عثمان. حضرت عثمان نے اس قرآن دے نال اتنا پیار کیتا. حضرت عثمان فرماندے نے میں اس دن نو اپنی دن زندگی دا دن نہیں شمار نہیں کردا جدوں میں اللہ دے قرآن دی کھول کے تلاوت نہ کیتی ہوئے. کئی مہینے گزر جاندے نے مسلمان تلاوت نہیں کردا. حضرت عثمان فرماندے نے میں اس دن نو اپنی زندگی دا دن ہی نہیں سمجھدا جس دن دے اندر میں اللہ دے قرآن دی تلاوت نہ کیتی ہوئے. جدوں قرآن نال عثمان نے وفا کیتی ہے، پھر عثمان نال بھی قرآن نے وفا کیتی ہے. کس طرح شہادت دا موقع آیا، شہادت دے موقع دے اوتے عثمان دا خون قرآن دے سینے تے گریا. کل قیامت دا دن ہوئے گا، لوگ اپنی قبراں وچ اٹھن گے، کوئی کسے حالت اندر کوئی کسے حالت اندر. میرے نبی دا یار عثمان قبر وچ اٹھے گا، قرآن سامنے ہوئے گا،
قرآن تے عثمان دا خون گریا ہوئے گا، قرآن عثمان دی شہادت دی گواہی دے رہا ہوئے گا۔ حضرات دی وقار یزدانی شہید رحمہ اللہ ہر تقریر کے اندر اپنے ہاتھ دے اندر قرآن رکھ دے سن، ہر جگہ تے اپنے ہاتھ قرآن رکھ دے سن، قرآن نال وفا کی دیئے یزدانی شہید ہیں۔ جدوں وفات آئی ہے، جدوں شہادت آئی ہے، قرآن یزدانی شہید دے سینے دے اندر موجود، قرآن یزدانی سین شہید دے ہتھاں اندر موجود، شہادت دے رتبے دے فائز ہوئے نے۔ جڑا قرآن نال محبت کرے، قرآن دی وجہ تو عزت بھی ملدی ہے، قرآن دے نال وفا بھی کردا ہے، قرآن دے نال پیار بھی کردا ہے۔ اس قرآن دے نال محبت کر لو۔ میں جڑا پیغام حضرات دی وقار قرآن والا رشتہ ایسا ہے، مرن تو بعد سارے رشتے ٹوٹ جاندے نے، والدین دا اولاد نال رشتہ ٹوٹ جاندا ہے، بھائی دا بھائی نال رشتہ ٹوٹ، سارے رشتے دار قبر دے اندر کلا چھوڑ کے آ جاندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ قرآن نال یاری لا لوے، قرآن نال رشتہ بنا لوے، ایک قرآن والا رشتہ ایسا رشتہ ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں دا جنازہ جا رہا ہوئے، ایک قرآن والی میت، ایک قرآن والی میت جدوں چل رہا ہوئے، اللہ دے قدماں دے تھلے آسمانی فرشتیاں دے پر بچھا دیندا ہے۔ جدوں ایک قبر دے اندر داخل ہوئے، اے کولوں چار قسم دے سوال ہوندے نے۔ کیڑے قسم دے چار قسم؟ پہلا سوال ہوندا ہے من ربوں کا، ماں دینوں کا، من نبیوں کا۔ یہ تین سوال ہوندا جدوں جواب دے دے۔ چوتھا سوال ہوندا ہے کتھوں پتہ لگا تے انہاں چیزاں دا؟ کہندا ہے قرأ تو کتاب اللہ، مینوں اللہ دی کتاب قرآن مجید نے ساریاں گلاں دسیاں نے۔ اللہ آسمان تو اعلان کردے نے میرے او بندیو، انہیں میرے قرآن دا نام لے دیتا ہے، انہوں جنتی لباس پہنا دو، انہی قبر نو وسیع فرما دو، انہوں جنتی فرشت جنتی بستر بچھا دو۔ حضرات دی وقار انہی قبر دے اندر جنت دی کھڑکی کھول دو۔ قرآن دی وجہ تو نبی پاک دی دوسری حدیث پاک آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ کرام دی جماعت، قرآن کریم دی 30 آیتاں والی سورت ایسی سورت ہے جڑا بندہ دے نال محبت کرے، جڑا بندہ دے نال پیار کرے، قبر دے اندر اے سورت نال جاندی ہے۔ جے بندے نو عذاب قبر ہو رہا ہوئے، اے سورت اگے اگے آ جاندی ہے۔ اس بندے نو میں عذاب نہیں ہون دینا، اس بندے نو میں سزا نہیں دین دین۔ وجہ کی ہے کیونکہ دنیا چ میرے نال محبت کردا رہیا ہے، اج میں انہوں تکلیف نہیں آن دیاں گی۔ حضرات دی وقار ایک قرآن والا رشتہ ایسا رشتہ ہے جڑا دنیا تے بھی روشنی تے عزت عطا کردا ہے، قبر وچ بھی یہ رشتہ مضبوط رہندا ہے اور حشر دے میدان وچ بھی یہ رشتہ مضبوط رہے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں لوگ اپنی قبراں وچوں اٹھن گے میدان عرفات یا ملک شام دے اندر، اے لوگ سفر کر، کوئی پاکستانی ہے تے انہوں بھی میدان عرفات جانا پڑے گا، کوئی ہندوستانی ہے تے انہوں بھی میدان عرفات جانا پڑے گا۔ تے قرآن جڑا صاحب قرآن، قرآن دیاں تلاوتاں کرن والا ہوئے گا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اودوں کوئی سایہ بھی نہیں ہوئے گا، کوئی روشنی بھی نہیں ہوئے گی۔ حضرات دی وقار اودوں کوئی رستہ نہیں ہوئے گا، لیکن قرآن کریم دیاں دو صورتاں ایسیاں نے جدوں ایدا سایہ بھی بن جان گیاں، ایدی روشنی بھی بن جان گیاں، ایدا راستہ بھی بن جان گیاں۔ کیڑیاں دو صورتاں؟ آل عمران اور سورۃ البقرہ۔ نبی پاک نے فرمایا جدوں ایک بندہ اپنی قبر وچوں اٹھے گا ایدے سر تے سایہ کر دین گیاں، جدوں ایک بندہ اپنی قبر وچوں اٹھے گا ایدی اکھاں دی روشنی بن جائے گا قرآن، جدوں ایک بندہ سفر کرے گا ایدے سفر دی آسانی بن جائے گا قرآن، یعنی حشر دے میدان دے اندر بھی قرآن کام آئے گا۔ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، جدوں بھی اللہ اس کا عطا کر دے، جدوں بھی اللہ مقام عطا کر دے، قرآن دی وجہ تو مقام عطا کر دے۔ اپنا رشتہ قرآن کریم دے نال جوڑ لو میرے عزیزو، اپنا تعلق قرآن کریم دے نال جوڑ لو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک ایسا بندہ جدے بیٹے نے یا جدی بیٹی نے قرآن کریم دی تعلیم حاصل کی ہوئے گی، اللہ پاک اس مانو اس والدوں دوانو اللہ پاک ایک نور دا تاج پوان گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس تو
لباس دی قیمت بیان کی ہے. آپ نے فرمایا میرے صحابہ دنیا دا سارا سونا, دنیا دی ساری دولت, دنیا دا سارا مال اکٹھا ہو جائے, سارا مال او دے دیو, ایک جبہ خریدنا چاہو, ساری دنیا دا مال اس جبے دی قیمت نہیں بن سکتا. اتنا قیمتی جبہ اللہ پاک اس کو فرمان گے. اور اے ماں باپ کہن گے اللہ کس وجہ تو اعزاز ملے ہے, کس وجہ تو مقام ملے ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا فَيُقَالُ, ماں باپ کو جواب دیتا جائے گا بِحِفْظِ وَلَدِكُمَا, اس وجہ تو اعزاز ملے ہے, اس وجہ تو نوم تے تاج پوائے نے اللہ نے تانوں, اس وجہ تو عزت عطا کیتیاں نے اللہ نے تانوں, کیونکہ تہاڈی بیٹا, تہاڈی بیٹی, تہاڈا بیٹا دنیا تے رہ کے قرآن پڑھدا ہے. اللہ نے قرآن دی وجہ تو شان اور مقام عطا کر دیتا ہے. حضرات ذی وقار نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اور حدیث, آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من جعل امامہ, جڑا بندہ قرآن کریم نو اپنا رہبر بنا لے, رہنما بنا لے, یعنی دنیا دے اندر قرآن کریم تو پچ پچ کے اپنی زندگی گزارے. نبی پاک نے فرمایا قادہ الی الجنہ, اے قرآن اس کو جنت وچ لے کے جائے گا. اور جڑا بندہ قرآن کو پیچھے چھڑ دے گا, قرآن دے یار نال یاری نہیں لگائے گا, نبی پاک نے فرمایا ساقہ الی النار, دھکا دے کے اس کو جہنم میں سٹ دیتا جائے گا. کیوں؟ کیونکہ قرآن نال یاری نہیں لائی. اے حضرات ذی وقار, اے قرآن والے لوگاں دی وجہ تو دنیا قائم ہے, قرآن والے لوگاں دی وجہ تو آسمان تے سورج نکل رہا ہے, قرآن والے لوگاں دی وجہ تو اے دنیا دا نظام ہستی چل رہا ہے. نبی پاک دی صحیح حدیث ہے, آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو قرآن دی بے قدری والے لوگ آ جان گے, جدو قرآن دی مکمل قدر ختم ہو جائے گی, اللہ پاک پھر قرآن دے الفاظ نو آسمان تے اٹھا لیں گے. کیوں؟ کیونکہ دنیا دے اندر دو ایسیاں چیزاں نے جڑیاں دنیا دیاں نہیں, جنہاں نے فنا نہیں ہونا بلکہ انہوں نے جنت تے جانا ہے. ایک چیز دا نام قرآن ہے, دوسری چیز دا نام حجر اسود ہے. حجر اسود بھی آسماناں تے چلا جائے گا, اللہ دے قرآن دے الفاظ بھی آسماناں تے چلے جان گے. جدوں قرآن دے الفاظ اللہ اٹھا لے گا پھر ساری دنیا کائنات کو اللہ تباہ و برباد کر دے گا. حضرات قرآن کی برکت کی وجہ تو نظام میں ہستی چل رہا ہے. تعلق جوڑو اپنے قرآن کریم دے نال. ہوئے بزرگو, کسے حدیث وچ میں اے نہیں پڑھیا کہ 40 سال دا بابا قرآن نہیں پڑھ سکدا, کسے حدیث وچ اے نہیں میں پڑھیا 60 سال دا بابا قرآن نہیں پڑھ سکدا, بلکہ میں اے پڑھیا ہے جڑا 40 60 سال 50 سال دا بابا قرآن پڑھے, اڑ کے پڑھے, نبی پاک نے فرمایا فلہ اجران, اللہ پاک کو ڈبل اجر دا مستحق بنا دیندا ہے. ایک پڑھن دا ثواب دیندا ہے, ایک اڑن دا ثواب دیندا ہے. حضرات پڑھو قرآن کریم. کوئی ایک بابا, کوئی ایک بزرگ اٹھ کے کھلو کے مینوں آکھے اس قرآن کریم دی ایک آیت دا ترجمہ 24 گھنٹے وچ بھی میں ایک آیت یاد نہیں کر سکدا ہے کوئی بابا. 24 گھنٹے وچ ایک آیت, کوئی مسئلہ نہیں, تسی مصروف ہوندے ہو, مصروفی ایک ہفتے وچ ایک آیت بھی نہیں یاد ہوندی, ایک ہفتے وچ ایک آیت. مینوں دکھ ہے, مینوں تکلیف ہے, میں روزے نال اتنی لمبی گفتگو کر رہا, تکلیف ہے, درد ہے دل دے اندر. پرسوں جو دی بات ہے, کچھ لوگ میرے کو آئے نے کہنے لگے قاری صاحب دم کر دو, سانو تکلیف ہے فلاں فلاں. میں انہوں نے کہا قرآن کریم ہوندا ہے, کہنے لگے نہیں بسم اللہ ہی پڑھی جائے. بس انہاں مولویاں نوں بڑی پکڑ ہونی جے, قسم لے لو مسجد وچ کھڑا, انہاں نوں اللہ نے بڑا پھینٹنا ہے جڑے مولوی قرآن کریم تو دور کردے نے لوگاں. کلمہ نہیں بھی ہوندا, کل پڑھا کے انہاں دے انہاں نوں جنت بلٹی کیتی ہوندے نے, انہاں نوں بڑی پوچھ ہونی ہے. انہاں بیبیاں اکثر بیبیاں کو ناظرہ قرآن بھی نہیں ہوندا. میرے کو نمبر موجود ہے, میں ایک بندے نو اکاڑے دے بندے نے مینوں کال کیتی ہے ساڈے گھراں چ دکھ تکلیفاں نہیں جا رہیاں. میں کہ یار سورہ فاتحہ وضو وچ رہیا کر تے سورہ فاتحہ بار بار پڑھیا کر. ایسا کوئی دکھ ہے ہی نہیں, ایسی کوئی تکلیف ہے ہی نہیں اس کائنات وچ, ایسی کوئی بیماری ہے ہی نہیں کہ سورہ فاتحہ پڑھو تے بیماری تو شفا نہ ملے. میں قسم دے کے وضو نال روزے نال کہہ رہا ہوں. مینوں کہن لگا فاتحہ کی ہوندی ہے, میں کہ یار الحمد شریف, ایک دو ساتھی گواہ بھی نے اس بات. میں کہ یار الحمد شریف وہ جڑی فاتحہ دین جاندے ہو, انہاں مولویاں فاتحہ دوا دوا کے ایویں ہی ہاتھ چکی بیٹھے ہونے, انہاں کو نہیں آندی اکثر نو.
ایویں ہاتھ چکی پہ آدھے نے کی سکھایا نا لوگوں میرے عزیزوں میرے ساتھیوں کوئی بھی ایسا بندہ کھڑا ہو جائے جڑا کہے یار مینوں ہفتے چ ایک آیت قرآن کریم دی یاد نہیں ہوندی جے ہفتے چ ایک آیت بھی قرآن کریم دی یاد کرو مہینے چ 4 آیتاں بننیاں نے سال چ 48 آیتاں بننیاں نے ہے کوئی بابا جڑا 48 آیتاں سناوے مینوں قرآن تو بغیر بخشش ہو جائے گی قرآن تو بغیر چھوٹ مل جائے گی کیسے ہو سکتا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حجت لک و حجت علیک یہ قرآن یاد ہے تیرے واسطے جنت کی ضمانت بن جائے گا جے قرآن نے تیرے خلاف گواہی دے دی تھی قرآن تیرے خلاف اللہ کے دربار میں شکایت لگا دی تھی پھر جہنم کا ایندھن بن جائے گا اللہ دے قرآن کا یاد کرو یار 48 آیتاں نہیں یاد کر سکتے اسی اے بیبیاں سورہ نساء کیوں نہیں پڑھدیاں ترجمہ سورہ مریم دا ترجمہ بیبیاں کیوں نہیں پڑھدیاں میریاں ماں بہناں گھراں وچ تلاوتاں ہوندیاں اج جہیز دیندے ہو جہیز وچ سارا کچھ موجود ہے صبح تو لے کے شام تک دیاں تمام ضروریات دے زندگی ضروریات زندگی دے پوری زندگی دا سامان موجود ہے نہیں دیتا تے قرآن نہیں دیتا بس سر تو مار دیتا ہے اے کیوں نہیں اپنی بیٹی نو پوچھ دے میری بیٹی قرآن کا ترجمہ پڑھیا کر قرآن کی تفسیر پڑھیا کر جنات ختم ہو جائیں گے کیوں قرآن نال تعلق نہیں جوڑ دے اللہ پاک اعلان فرما رہے ہیں فَأَيْنَ تَذْهَبُونَ إِنْ هُوَ إِلَّا ذِكْرٌ لِلْعَالَمِينَ اور کدھر نس رہے ہو در در دیاں ٹھوکراں کھانا دے ہو إِنْ هُوَ إِلَّا ذِكْرٌ لِلْعَالَمِينَ اور پوری کائنات دے ہر مسئلے دا حل اس قرآن وچ کتے نظر پھردے ہو اللہ پاک بلا بلا کے کہہ رہے ہیں فَأَيْنَ تَذْهَبُونَ کتے نسن دے ہو ان ہوا الا ذکر للعالمین اس قرآن دے اندر ہر چیز دا حل موجود ہے حضرات قرآن کریم یاد کرو اپنی اولاداں نوں اپنے بچیاں نوں وقت نہیں انشاءاللہ اسے موضوع اگلے جمعہ دے اندر میں تفصیلاً بیان کراں گا سب احباب نے وقت تے تشریف لے کے آنا ہے اے رمضان المبارک دا مہینہ اپنے آپ نوں تواڈے گھراں وچ برکت بھی آئے اے جنیاں مثالاں میں دتیاں نے مکے دا نائب امیر تے گورنر پڑھیا تے قرآن دی وجہ تو 13 سال دی عمر دے اندر وزیر بنے ہیں 22 لاکھ مربع میل دا تے 13 قرآن دی وجہ تو سیدنا عمر رضی اللہ عنہ اٹھ چران دی جاچ نہیں سی 22 لاکھ مربع میل دا حکمران بنے تے قرآن دی وجہ تو حضرت ابوبکر صدیق امت دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات بعد تو بعد پہلا خلیفہ بلا فصل امیر المومنین مقرر ہوئے نے تے قرآن دی وجہ تو بندے دا گھر آباد ہوئے تے قرآن دی وجہ تو 6-7 سال دی عمر دے اندر پوری قوم دے وچ عزت ملی ہے امام بنے ہیں قرآن دی وجہ تو لباس ملے ہیں قرآن دی وجہ تو اے سارے صحابہ کرام دیاں مثالاں موجود نے قرآن دی وجہ تو عزتاں ملیاں نے تسی اپنے گھراں وچ قرآن نوں لے آؤ اللہ پاک ہر مشکل آسان فرما دے گا ہر بیماری دور کر دے گا رحمت اور برکت دے پناہ نال لٹا دے گا اللہ پاک تو دعا ہے جو کوئی سنا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما